مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونے دیاں قدماں تے جیندا میں اوتھے مردا اجازو دے قدماں تے جیندا میں اوتھے مردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازوں دے قدماں تے جیندا میں اوتھے مردا انج دی میں نوکری تو انج دی میں نوکری تو واری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی بلال دی آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا آقا دا بیان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا گل سمجھن والی جے ہاتھ میرے چھڑی ہوندی تے تپ مینوں چڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے سونے دی ذات ہوندی